جس بندے نے خلوص نال 2 رکعتاں پڑھیاں نے، میرا اللہ کہندا میرے بندے پیسہ 20 لاکھ ہوئے گا تے تو بیت اللہ دا حج کریں گا، تو ایتھے بہ کے اشراق پڑھ کے اپنے گھر جا رہے ہیں، اسی تینوں مقبول ایک حج دا اجر دیاں گے، نال ایک عمرے دا اجر عطا کر دیاں گے۔ یہ ہے اجر جے، یہ مطلب نہیں جنہ دے اوپر حج فرض ہے وہ ہوئی کیتی جانتے حج نہ کرن، نہیں، یہ انہاں واسطے وے جڑے جا نہیں سکے۔ وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ پہلا عمل ہے کہ بندہ رمضان دے اندر عمرہ کرے تے حج دے برابر ثواب، دوسرا عمل ہے کہ بندہ نماز اشراق پڑھے تے حج دے برابر ثواب، تیسرا عمل کی ہے بندہ رو رو کے رب دے سامنے دعاواں کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ حمد و ثنا اس خالق کائنات اللہ احکم الحاکمین واسطے، درود و سلام سید الاولین والآخرین، امام اعظم امام دین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ دوستو اور عزیز ساتھی، سماعت فرمانے والی با پردہ با حیا اسلامی ماں اور بہن، اس مالک دا جتنا بھی شکریہ ادا کریے کم ہے جس نے مینوں تہانوں دین دی نسبت نال اپنے گھر دے اندر مل بیٹھن دا موقع فراہم فرمائے۔ اسلام دی بنیاد 5 چیزاں دے اوپر کھڑی ہے۔ کلمہ توحید، نماز، روزہ، زکوٰۃ، حج۔ حج اسلام دا رکن ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جس بندے دے کول استطاعت ہے، طاقت ہے، اس بندے نو ناغا ہی نہیں پہن دینا چاہیے، ہر سال حج کرے، متواتر کرے، بترتیب کرے، تسلسل نال کرے۔ الفاظ نے ادیمو، ناغا ہی نہ پہن دے۔ حج ایدہ مطلب ہے مزدلفہ، منا، بیت اللہ دی طرف سفر کرنا، احرام بن کے جانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حج کرنے والا بندہ گناہاں تو انج پاک صاف پویتر ہو جاندہ ہے جویں بندہ ماں دے بطن دے وچوں اج دنیا تے آئے۔ جناب عمر بن عاص رضی اللہ تعالی عنہ کلمہ نہیں پڑھیا، نبی پاک کول تشریف لے آئے اسلام قبول کرنے واسطے۔ تو آپ دے سامنے بیعت واسطے تیار نے، آپ نے بیعت دا ہاتھ آگے بڑھایا تو جناب عمر بن عاص نے اپنا ہاتھ پیچھے کر لے۔
فرمان اگے اللہ دے پیغمبر اتنے جو گناہ نے زندگی دے اندر پہلے دسو او معاف ہو جان گے کلمہ پڑھن نال تے پھر پڑھنے؟ تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر بن عاص جیڑا بندہ اسلام واسطے ہجرت کردا ہے، اپنا مکان چھوڑ کے دیس چھوڑ کے اسلام دی خاطر چلا جاندا ہے، ہجرت کردا ہے، جنوں مہاجر کیا جاندا ہے، او دے گناہ بھی اللہ سارے پہلے معاف کر دیندا ہے۔ جیڑا بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جائے، حالت کفر دے جتنے گناہ نے اللہ سارے معاف کر دیندا ہے۔ اور دی دلیل ہے، فرمایا روایات اندر آندا ہے کہ اللہ مسکراندے نے، یہ پورا ایک موضوع ہے کہ بندے دے اعمال ویکھ کے اللہ مسکراندا ہے، ہسدے نے میرے اللہ۔ مطلب ایک بندے نے ایک بندہ قتل کر دیتا، ناجائز نہ حق، اور نہ حق قتل ہونے والا شہید ہویا اور جنت چلا گیا، اور جن نے قتل کیتا ہے انہیں کتنے جانا ہے؟ چند دن چند مہینے چند عرصے تو بعد انہیں کلمہ پڑھ لیا، مسلمان ہو گیا، وہ بھی جنت تے وہ بھی۔ فرمایا قاتل بھی جنت مقتول بھی جنت۔ کلمہ پڑھن تو بعد حالت کفر دے جتنے بھی گناہ نے، چھوٹے بڑے صغیرہ کبیرہ، اللہ سارے معاف کر دیندا ہے۔ فرمایا عمر کلمہ پڑھن تو بعد جیڑا بندہ حج کر لے، اللہ او دے بھی زندگی دے پہلے سارے گناہاں نو معاف کر دیندے۔ حج اتنا بڑا عمل ہے، حج کیتے ہیں اللہ زندگی دے گناہاں نو پاک صاف کر کے نیکیاں تبدیل کر دیندا ہے۔ حج کرنے والا بندہ غریب نہیں رہندا، اللہ فاقے اور غربت اس بندے تو دور کر دیندا ہے جیڑا بندہ حج کردا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکی زندگی دے 13 سال دے اندر کسے صحیح روایت اندر نہیں آندا کہ آپ نے کوئی حج کیتا ہے۔ ساری 23 سالہ نبوت دور چ آپ نے ایک حج کیتا ہے اور 4 عمرے کیتے ہیں، پر امت نو حکم دیتا ہے کہ متواتر حج کرے۔ اگر اللہ نے استطاعت اور طاقت دیتی ہے کی معنی ہے؟ اگر تہاڈا گھر دا خرچہ چل رہا ہے اور تہاڈے کول مکے جان دے اخراجات ہے نے، اوتھے رہ کے خرچ کرن دے پیسے ہے نے، واپس آن دے پیسے بھی ہے نے، اور تواڈے اہل و عیال دے پیچھے خرچہ بھی موجود ہے، تواڈے اوپر حج فرض ہے۔ یہ نہیں کہ اننے لاکھ پے ہون بینکاں تے بندہ کہے جی ہجے حج فرض نہیں ہویا۔ صرف مکے جان دے۔ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وَهُدًى لِّلْعَالَمِينَ فِيهِ آيَاتٌ بَيِّنَاتٌ مَّقَامُ إِبْرَاهِيمَ وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ استطاعت رکھن والا بندہ، طاقت رکھن والا بندہ کی معنی ہے؟ جس بندے کول 15 تو 20 لاکھ موجود ہے اور او دے کول گھر دا اخراجات بھی موجود ہے، اور اللہ نے انہوں صحت نال بھی نوازے ہے، اللہ نے انہوں تندرستی نال بھی نوازے ہے، اللہ نے انہوں صحت بھی فراوانی عطا کیتی ہے، اس بندے دے اوپر حج فرض ہے، انہوں حج کرنا چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ حج کرنے والا بندہ گناہ تو اللہ پاک تے صاف کر دیندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی احادیث پڑھنے والے
اور روایات دے وچوں یہ بات ملدی ہے ایسے ایسے لوگ بھی گزرے نے جنہ زندگی 40 حج کیتے، جنہ 50 حج کیتے، جنہ 80 حج بھی کیتے۔ جناب امام سفیان بن عیینہ رحمت اللہ علیہ انہاں نے 80 حج کیتے نے۔ پہلا حج 11 سال دی عمر دے اندر کیتا ہے، پہلا حج 11 سال دی عمر دے اندر کیتا تے آندے نے میں عرفات کھڑا سا، میں اللہ تو دعا کیتی، بڑیاں لوکاں دعاواں کیتیاں، میں ایکو ہی دعا کیتی، اللہ اے جیڑا میرا ہم وقوف عرفہ ہے، اے جیڑا میں میدان عرفہ دے اندر آ کے ٹھہریاں، اے زندگی دا آخری نہیں ہونا چاہیے دا۔ کہندے نے پھر میں شاگرد انہاں دے بیان کر دینے، سلمان بن ایوب انہاں دے شاگرد نے او بیان کر دینے کہ انہاں نے 91 سال عمر پائی ہے تے جدو آخری ویری حج تے گئے نا تے کہن لگے پترا اپنے شاگرد نو دس دینے او میرے بیٹے میں اس دفعہ بھی میدان عرفات دے اندر ہاتھ اٹھائے نے اور میں اللہ تو دعا کرن لگا اللہ اے میرا آخری چکر نہیں ہونا چاہیے دا تے میرے دل دے اندر اے بات آ گئی، میرا اللہ کہے گا کیسا میرا بندہ ہے، اینو میں اتنے چکر لوائے، اینو میں اتنی بار اپنے گھر بلایا، 80 مرتبہ اینو میں اپنے گھر بلایا ہے، ہجے بھی میرا بندہ نہیں رجیا، ہجے بھی میرے بندے دے دل دی چاہ پوری نہیں ہوئی۔ تے فرماندے نے امام سفیان بن عیینہ رحمت اللہ علیہ اے راوی تے مسلم دے بخاری تے مسلم دے راوی بھی نے احادیث مبارکہ دے، فرماندے نے میرا پتر مینوں ایک گل یاد آئی نا تے میں دعا چھڑ دیتی تے شاگرد کہندا اسے سال ہی استاد جی دنیا تو رحلت فرما گئے، اور سونےو ایتھے تے لوگاں نے نال تغودو نال محبت نال رب دے سامنے التجاواں کیتیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آن والی ایک بی بی میرے پیغمبر دے کول آئی ہے اور آ کے کہندی ہے سونےو اے عمل دسو نا، ماواں پینا بھی سن رہیاں نے، اے بی بی آئی ہے کہندی ہے سونے عمر زیادہ ہو گئی ہے اور میں بیمار بھی رہنی ہاں، مینوں ایسا کوئی عمل دسو جیڑا میں کراں تے حج دے برابر ثواب پا جاواں۔ حج بڑا طاقت والا عمل ہے، حج دے اندر بڑی محنت ہوندی ہے، تھوڑی مشقت زیادہ ہوندی ہے، حج جیڑا ہے یہ جوانی دا عمل ہے، طاقت والے بندیاں دا کم ہے، صحت دی فراوانی والے بندیاں دا کم ہے۔ کیسی بی بی ہے ایمان نال کیسا انہاں دا لگاؤ ہے، کہندی ہے سونےو ایسا عمل دسو میں کراں تے حج دے برابر اجر پا جاواں۔ حج تے بندے پوچھ دے نے مولانا انج دیا کوئی عمل دسو کہ میں کراں تے باقیاں تو مینوں نجات مل جائے کیونکہ میں ٹھیک نہیں رہندا، میں تندرست نہیں رہندا۔ اے بی بی کہندی ہے سونےو کو ایسا عمل بیان کرو حج جیسے فریضے دے برابر مینوں اجر مل جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بی بی تو رمضان چ عمرہ کر لے، اللہ تینوں حج دے برابر اجر عطا کر دے گا۔ رمضان دے اندر عمرہ کر لے اللہ تینوں اجر عطا، گل محبت دیئے گل پیار دیئے، تائیں تے علی محمد سمسام رحمت اللہ علیہ 27 حج کیتے نے اور بیری جہازاں دا سفر ہے، 27 حج بابا جی کر گئے، پیدل بھی گئے، بیری جہازاں چ بھی گئے اور ساری عمر اسے کم دے اندر لگے رہے۔ جب بار بار اللہ دے کر جان دا موقع حاصل کر دے رہے، عزیز پیارے ہو وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا۔ رب دا کر بیت اللہ جدو تعمیر ہویا، میرے اللہ نے فرمایا ابراہیم علیہ السلام نو ایک پہاڑی تے کھلو کے آواز لگاؤ لوگاں نو میرے گھر دی طرف، اللہ جی مشرق مغرب چ بندہ کوئی
نظر نہیں آਉਂਦਾ شمال جنوب چ کوئی بندہ نظر نہیں آਉਂਦਾ آواز کینوں مارنی ہے فرمایا میرے ابراہیم خلیل آواز تے تسی لگاؤ آسان تے تسی دیو ندا تے تسی بلند کرو صدا تے تسی ہوا دے اندر چھوڑو اسی ایسے لوگاں نو متوجہ کرانگے لوگ سواریاں تے بھی آنگے لوگ پیدل بھی آنگے اور میں تے ویکھے ہے جیڑے پیراں تو چل نہیں سکدے جنہاں دے پاؤں نہ دا وزن برداشت نہیں کر سکدے او معذور بھی بیت اللہ چ پہنچے ہوئے نے بیمار بھی او دے کر پہنچے ہوئے نے تنگ دست بھی او دے کر پہنچے ہوئے نے جنہاں کول دنیا دا کوئی سرمایہ نہیں او بھی اس دے کر پہنچے ہوئے نے آئے روز حج آ رہے ہیں پچھلے حج دے دوران ایسی ویڈیو سامنے آئیاں ایسی خاتون اسلام دی ویڈیو سامنے آئیاں انہاں کہا میں 7 سال لوکاں دے کرام دے اندر کام کیتا ہے تا میرا رب مینوں اس مقام تے لے آیا ہے عزیز پیارے ہو پیسہ نہ ہون دے برابر ہے لوگ پھر بھی او دے کر جا رہے نے فرمایا میرے ابراہیم خلیل تسی آواز تے لگاؤ وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ سونے او صدا لگاؤ اسی لوگاں دے رخ موڑ دے آنگے پھر اللہ نے لوگاں دے دلان دی چاہ اور تمنا ہر مومن دی بنائی ہر مسلمان دا دل تڑپ دے میں رب دا کر بیت اللہ ویکھاواں میں رب دا کر بیت اللہ دی زیارت کراواں مینوں اللہ عمرے اور حج دی طاقت عطا کرے اور مینوں نصیب کر دے وے سفر ہر کلمہ گو دی یہ چاہت بن گئی ہے اور عزیز پیارے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہ بندیاں کل پیسہ ہے او تے حج تے چلے جاندے نے میں 10 سے رہاواں آج میں اے ہوئی بیان کرنا چاہنا جنہاں نو اللہ نے طاقت دیتی ہے جنہاں نو اللہ نے سرمایہ دیتا ہے جنہاں نو اللہ نے دولت دی فراوانی دیتی ہے او تے چلے جاندے نے حج کرن انہاں نو تے اللہ لے گیا ہے فلائٹاں جا رہیاں نے اور لوگ حج کرن جا رہے نے دعا کرو جس خوشی نال اور جس آرزو تمنا نال جا رہے نے اللہ خیر و عافیت نال انہاں مہماناں نو واپس بھی لے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ تے ایک حج کیتا ہے زندگی مبارک دے اندر پر اپنے صحابہ نو بار بار حج کرن دا اپنے کلمہ پڑھنے والے قیامت تک آنے والے مسلماناں نو بار بار حج کرن دا حکم دیتا ہے حج کرنے والے بندے دا دل اللہ نرم کر دیندہ ہے اور عزیز پیارے ہو ایک بی بی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئی بلکہ دا خامد آیا آپ نے جدو حج دا اعلان کیتا نا کہ میں حج کرنا چاہنا اے بیوی اپنے شوہر نو کہہ نگی میں نبی پاک نال حج کرنا چاہنیا کیڑی اعزاز دی بات ہے ایک بندہ عام حج کرے ایک بندہ نبی پاک نال حج کرے اللہ دے پیجے ہوئے پیغمبر نال حج کرے اللہ دے کلے ہوئے رسول نال حج کرے تے دا شوہر کہہ نگا میرے کول کوئی سواری نہیں میں تے سواری اللہ دے راہ دے اندر وقف کر دیتی ہے تے بیوی کہہ نگی جاؤ اللہ دے پیغمبر دے سامنے سوال کرو تے شوہر آ کے سوال کر دے سونےو ایسا عمل دسو جیڑا بندہ کرے تے انہوں اجر مل جائے حج دا جویں تواڈے نال حج کرم دا اجر ہے نبی پاک ایسے ہی عمال دس رہے ہیں جنہ دا بدلہ جنہ نیکیاں دا ثواب جنہ نیکیاں دا اجر میرا رب برابر حج دے بیان کر رہا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابی رمضان دے اندر عمرہ کر لے انجیے جی میں نبی نال تو حج کر لیا ہے رمضان چ عمرہ کر لے انجیے جی میں تو رب میں نبی نال رب دے نبی نال حج کر لے آئے خدا نو میں نانا
मुहम्मद ने दसिया सल्लल्लाहु अलैहि वसल्लम, करोड़ों बार सल्लल्लाहु अलैहि वसल्लम, खुदा नू मनाउना मुहम्मद ने दसिया ते दीदार पाउना मुहम्मद ने दसिया, भुखियां नू रोटी तिसियां नू पानी खिलाना पिलाना मुहम्मद ने दसिया। ओए कलमे शहादत नसूली ते चढ़ के पढ़ना पढ़ाउना मुहम्मद ने दसिया। होवे जद लड़ाई कुफर दी तरफों कुफर नू मिटाउना मुहम्मद ने दसिया ते दीदार पाउना मुहम्मद ने दसिया सल्लल्लाहु अलैहि वसल्लम, करोड़ों बार सल्लल्लाहु अलैहि वसल्लम। इन्ना अव्वला बैतिन वुज़िअ लिन्नास लल्लज़ी बिबक्कता मुबारकन व हुदल लिल आलमीन। पहला अमल मैं बयान कर चुके हाँ, जेड़ा बंदा रमजान दे अंदर उमरा करे वो इंजी है जिवें उन्हें नबी पाक नाल हज कर लिया है। जेड़ा रमजान च उमरा करे ओदा अजर इंजी है जिवें उन्हें हज कर लिया है। अजीज प्यारे भाइयों, उमरे वास्ते भी तो दो करो, मेहनत करो, कोशिश करो, और सब तो बड़ा काम है अल्लाह दे सामने दुआवां इल्तजावां करो। दुआ कबूल हो गई, जदों कबूलियत हो गई ना ते पैसे जमा होने च मिनट भी पूरा लगना। जदों शरफे कबूलियत हो गई अल्लाह दी तरफों, फिर असबाब बनाउंदे आ मुसब्बिबुल असबाब नू मिनट भी लगना नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़ने वाले हो प्यारे हो, अपनी जिंदगी दे अंदर जिथे कमेटियां पा के पैसा जोड़ के रोजाना दी बुनियाद ते पैसा अलग करके बहुत कुछ बनाने की कोशिश करते हो, उथे उमरा ते हज करन दी कोशिश भी करया करो। हज करो, अल्लाह इंशाअल्लाह तुहानू माला माल कर देवेगा। और उमरे दे बारे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, एक उमरा दूसरे उमरे तक गुनाहां दा कफारा बन जांदा है। एक हज इंसान दे गुनाहां नू साफ कर देंदा है। नाल नबी पाक ने फरमाया, जेड़ा बंदा उमरा करदा है तनफिया निल फकरा व जुनूब, अल्लाह इस बंदे दी गुरबत भी मुका देंदे ने, एदे फाके भी इस तो दूर कर देंदे ने। इतनी बरकत है उमरे दी। ते नाल नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जेड़ा बंदा नहीं जा सकदा ना, नहीं गया, सेहत नहीं है, तंदुरुस्ती नहीं है, जिस्म दी ताकत नहीं है, या बंदे कोल पैसा नहीं है, या सारी उम्र ही बंदा दुआवां करदा रहा है ते रब ने कोई सबब भी नहीं होन दिता, बंदा जी तरस तरस के टुर गया है, वो बंदा की करे? ओदे वास्ते भी इस्लाम ने ऐसे अमाल बयान कीते ने जेड़े मकबूल हज ते उमरे दा अजर रखदे ने। दूसरा अमल क्या है? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जेड़ा बंदा फजर दी नमाज पढ़े, फजर दी नमाज पढ़न तो बाद अपनी जगह ते बैठा रहे, जिक्रो अस्कार करे, कुरान, एदा ये मतलब भी नहीं बिकॉज जरूरी काम पै जाए तो बंदा उठ के जा नहीं सकता। बंदे कहते ने जी मैं बैतुल खला टुर गया, फिर वो काम तो मुक गया। नहीं भाई, कोई जरूरी काम होवे बंदा घर भी जा सकता है, कोई एमरजेंसी है, कोई ज्यादा जरूरी काम है तो बंदा उठ के घर जाके फिर वापस आ जाए। जिस बंदे ने फजर पढ़ी और फजर पढ़ के अपनी जगह ते बह गया है, वो इंतज़ार कर रहे हैं, जिक्र कर रहे हैं, कुरान पढ़ रहे हैं, तिलावत कर रहे हैं और इंतज़ार कर रहे हैं सूरज दे निकलन दा। सूरज एक नेज़े ते आ गया है, इन्हें 2 रकत नमाज पढ़ी है, 2 रकत नमाज जिन्हों नमाज़े इशराक कहते ने। इस बंदे ने खलूस नाल 2 रकतां पढ़ियां ने। मेरा अल्लाह कहंदा, मेरे बंदे पैसा 20 लाख होएगा तो तू बैतुल्ला दा हज करेगा, तो इत्थे बह के इशराक पढ़ के अपने घर जा रहा है, असी तेनू मकबूल एक हज दा अजर देंगे, नाल एक उमरे दा अजर अता कर देंगे।
یہ ہے اجر جے، یہ مطلب نہیں جنہاں دے اوپر حج فرض ہے وہ یہ ہوئی کیتی جانتے حج نہ کرن، نہیں نہیں، یہ انہاں واسطے وے جڑے جا نہیں سکے۔ وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ پہلا عمل ہے کہ بندہ رمضان دے اندر عمرہ کرے تے حج دے برابر ثواب۔ دوسرا عمل ہے کہ بندہ نماز اشراق پڑھے تے حج دے برابر ثواب۔ تیسرا عمل کی ہے بندہ رو رو کے رب دے سامنے دعاواں کرے۔ دعا بہت بڑا ہتھیار ہے، دعا بہت بڑا عمل ہے، دعا رستے ہموار کر دیندی ہے۔ بڑے بڑیاں نے دعاواں کیتیاں نے، ایتھے تے کشتیاں لوگاں دیاں دعاواں نالی کنارے لگیاں نے، ایتھے تے بڑے بڑیاں نو میں ویکھیا ہے انہاں نے رب دے سامنے للہ ہی لیندے رہے نے، رب دے سامنے روندے ہی رہے نے، رب دے سامنے چولی اڈ دے ہی رہے نے، رب دے سامنے ہاتھ دراز کر دے ہی رہے نے، او دے در دے مانگت تے فقیر ہی بنے رہے نے، او دے سامنے بالکل زیرو ہو کے کھلوتے رہے نے۔ انہاں نو رب نے پاگ لایا ہے۔ تے جناب امام سفیان بن عیینہ رحمہ اللہ دی میں پہلے گل سنائی ہے، وہ اپنے شاگرد نو کہندے نے او پترا رب کولوں دعا کردا رہیا کر، دعا تے ایسا عمل ہے اے شیطان بھی کرے اللہ شیطان دی بھی رد نہیں کردا۔ دعا اللہ دے سامنے، شیطان سب تو بڑا رب دا دشمن ہے، او بھی کرے اللہ او دی بھی رد کردہ۔ فرمایا میرے پتر دعا کردہ رویں، دعا کردہ رویں۔ عزیز پیارے بھائیو، مولانا یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ نے اپنی کتاب دے اندر اس بات نو نقل کیتا ہے، جیڑا بندہ اے دعا پڑھے نا فرضی نماز دے تشہد دے اندر، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اجازت دیتی ہے بندہ تشہد پڑھے، نبی پاک تے درود پڑھے، اور درود پڑھم تو بعد آخری تشہد دے اندر اللہم انی اعوذ بک من عذاب جہنم ومن عذاب القبر پڑھم تو بعد بندہ کوئی بھی قرآنی دعا پڑھے، کوئی بھی نبی پاک نے جیڑیاں دعاواں دسیاں نے وہ پڑھے، اللہ بندہ پڑھ سکتا ہے، جائز ہے۔ جناب مولانا یحییٰ عزیز میر محمدی رحمہ اللہ فرماندے نے جیڑا بندہ پڑھے آرینا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ ترجمہ کیے ربنا آرینا مناسکنا وتب علینا، اللہ سونیا وہ ساڑھے سونے پروردگار میرے سونیا ربا ویکھے نا میرے کول تے وسائل کوئی نہیں، میرے کول تے دولتہ کوئی نہیں، میرے کول تے اسباب کوئی نہیں سونیا ربا، پر سانو حج دے مناسک سکھا دے۔ جیڑا بندہ کسرت نالے دعا پڑھے اللہ اس بندے نو اپنے کار بلا لیندے نے۔ عزیز پیارے بھائیو ایدہ پنجابی چ ترجمہ انج کر لو، انج رب دے سامنے گریا زاری کر لو، دل لگدا نہیں پاکی ستانے اندر میری جان مدینے دی جان اندر، وہ وعدہ ہو جائے میرے ایمان اندر، جد زیارتاں پاواں مدینے دیاں، دساں مدینے دا میں کی سونا کر کر سونا جی جی سونا، او دل کھچ دیاں وانگ محبوبان دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں، او شربت سمدل کس کم دائے پانی پین والا زم زم دائے، مکے جا کے پانی پیواں نالے خجوراں کھاواں مدینے دیاں، ایڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے، اے ساڑے وگ دے اتھرو تاں تھم دے، حرم پوڑیاں پھر چڑھا مولا
عزیز پیارے بھائیو، وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ ایتھے انہوں ہی فیض ملے ہے جیڑا بوتا او دے در تے رویا ہے، جیڑا زیادہ او دے سامنے انسو بہمدا رہے ہے، جیڑا بوتا او دے سامنے للنا لیندہ رہے ہے، جیڑا بوتا او دے سامنے چولی اڈ دارے ہے، ایتھے انہوں ہی خیر پئی ہے، ایتھے انہوں ہی رب نے نوازے ہے، ایتھے او دی چولیاں دے اندر ہی اللہ نے دام پرے نے، جنہیں ہمیشہ او دا بوا کھڑ کھٹایا ہے۔ تے علی محمد سمسام رحمت اللہ علیہ 27 حج کیتے نے، کنے 27 حج 27 حج کرن تو بعد بھی بابا جی دا دل نہیں پریا۔ او پیارے او جنہ دی لگاؤ لگی ہووے، جنہ دا دل رب نال جڑیا ہووے، جنہ نو او دے کر دی تڑپ ہووے، جنہ نو او دے کر ور جان دا ارادہ ہووے، اور راتاں نو اٹھ کے او دے سامنے روندے نے، اور او میرا رب نا واسطے رستے ہموار کر دیندا ہے۔ عزیز پیارے او 27 حج بابا جی نے کیتے، لکھن والے لکھے آئے 18 حج انہاں پیدل کیتے، باقی بیڑی جہاز تے کیتے، تے جدو آخری حج کیتا تے بابا جی حرم چ بیٹھے ہوئے نے، تے حرم چ بے کے دعا کی کر رہے نے، وہ تو انی عمر گزر گئی ہے جوانا، 20 سال 25 سال 30 سال 40 سال عمر گزر گئی ہے، ایک دعا ہے جے دے اندر اے دعا منگی ہوئے، اللہ میں نو اپنے کر دا عمرہ عطا کر، میں نو حج عطا کر، اللہ اپنے کر دا سفر قبولیت والا میں نو عطا کر، اللہ سفر حجاز او دے جڑا تو قبول کر لویں۔ کوئی ایک دعا ہوئے، اے 27 حج کر کے بیٹھا ہے، اور بیٹھا بھی حرم دے اندر ہے، تے کہہ کی رہا ہے، اللہ شاید ہن میں تو آیا نہیں جانا، اللہ شاید ہن میں تو آیا نہیں جانا، بڑھا بدن ہوئے کمایا نہیں جانا، جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا، چھندا دل وی تے میں تو منایا نہیں جانا، اے ویندہ جدوں کر دے حج دی تیاری، پر لگ جان تے مارا اڈھاری، مینوں ڈیک مکے مدینے دی پاری، رب دے سامنے گریا زاری ہے، اللہ دے سامنے رویا جا رہے ہے، اللہ دے سامنے دکھڑا سنایا جا رہے ہے، عرضے کر رہے ہیں دعا کر دے رہا کرو، اللہ رستے ہموار کر دے وے گا۔ وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ قرآن کہندا ہے یا تو کا رجالا، پیدل بھی لوگ دے کر گئے نے، پیدل سفر کر کے گئے نے، تے گل پرانی نہیں، ہن سوشل میڈیا نے واضح کر دیتی ہے، ہن بھی کئی لوگ خوش نصیب جا رہے ہیں، وہ اپنا سارا سفر بار بار دکھا رہے ہیں، لوگ کہندے نے ریاکاری ہے، میں کہنا ترغیب بھی تے ہو سکتی ہے، تلقین بھی تے ہو سکتی ہے، پیسے بینکاں چ پے گل جل سڑ رہے نے، انہاں نو دعوت فکر بھی تے ہو سکتی ہے، ایک تو دو تو چار اور 4 تو 8 10 دکانہ خریدن دے خواب رکھن والے اور تگو دو کرن والے آنو دعوت فکر بھی تے ہو سکتی ہے۔ او عزیز پیارے بھائیو، کس واسطے پراپرٹی خرید رہے ہو، کس واسطے پلازے بنا رہے ہو؟ اولاد واسطے۔ اگر اولاد چنگی ہوئی تے خیر ہی خیر ہے، چنگی ہوئی تے بولو، جے ہوئی پیڑی ہوئی نکمی تے انج دے نکمیاں واسطے کوئی چھڑ کے جانا چنگی گل۔ اللہ نے جو مال دیتا ہے او دے راج خرچ کرو، حج کرو، عمرے کرو، والدین نو کراؤ۔ عزیز پیارے بھائیو، نبی پاک صلی اللہ علیہ ویکھو نا، عمل تے اتنا بڑا ہے کہ او دے متبادل اعمال دسے جا رہے نے، ترغیب اصل وال پہنچ رہی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا،
رمضان چ بندہ عمرہ کرے حج دے برابر اجر ہے، رمضان چ عمرہ کرے انجی ہے جویں نبی پاک نال نے عمرہ کیتا ہے۔ جیڑا بندہ نماز اشراق پڑھ لوے صبح دے وقت اونے بھی ایک حج تے عمرے دا اجر پا لیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیسرا عمل دعا ہے، جیڑا بندہ دعا کردا ہے اللہ انہوں اپنا کر ضرور وکھاوندا ہے، انہوں بیت اللہ دی حاضری ضرور نصیب کردا ہے۔ چوتھا عمل کی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے گھروں وضو کرے، اپنے گھروں وضو کرے فرض نماز واسطے اور نماز مسجد چاہ کے ادا کرے، اے جیڑا وضو کرو کر کے مسجد والا آ رہے ہے انجی ہے جی میں احرام دیاں چادرہ بن کے حاجی بیت اللہ وال جا رہے ہیں۔ مسجد بھی ٹوٹیاں نے، مسجد بھی وضو ہو جامدہ ہے، اہتمام جو ہے، پر عزیز پیارے بھائیو گھر چ وضو کرم دی تلقین ہے۔ جیڑا بندہ گھر چ وضو کر کے فرض نماز پڑھن دا ارادہ کرے اور مسجد وال آئے او دا اجر انجے جی میں احرام دیاں چادراں، اے چادراں موت دیاں چادراں نے، اے چادراں فکر آخرت بندے نو یاد کران دیاں نے، اے احرام دیاں چادراں بندے نو او دا رب دے سامنے کھلونا یاد کران دیاں نے۔ میدان عرفہ دے اندر جدو وقوف عرفہ ہویا ہوندا ہے اوتھے تے میدان معاشر دا ایک منظر ہوندا ہے، امیر تے دو چادراں اندر، غریب تے دو چادراں اندر، کالا ہے دو چادرہ اندر، سفید ہے دو چادرہ اندر، اچھا ہے دو چادرہ اندر، بادشاہ ہے دو چادرہ اندر، فقیر ہے دو چادرہ اندر، سفید دو چادرہ لے کے بندے لیٹے ہوئے نے۔ اور پیارے ہو جدو دو چادرہ بندہ بن لیندہ ہے نا، یہ جتنے پیارے نے ایئرپورٹ تک جاندے نے، اگو بندہ کلا ہو جاندہ ہے اپنے پیارے ہاں تو انجیے جی میں مر جاوے تے منجی تے پا کے قبر چ بندے نو لا ہوندے نے۔ او چادراں چٹیاں جدو بندے نو قبر دی بتال چتار دیاں نے تے اپنے سارے پیچھا ہٹ جاندے نے۔ اے احرام دیاں چادراں اصل دے اندر فکر ہے آخرت دی، دعوت ہے آخرت دی۔ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ کرو وضو کرے، اور یہ ایک اور بھی وجہ ہے، گھر چ بندہ وضو کرے بچیاں نو وضو کرنا آ جاندہ ہے، گھر چ بندہ وضو کرے برکت ہے، اجر ہے، ثواب ہے، نال نال اولاد دی بچیاں دی تربیت بھی ہے۔ گھر چ وضو دا اتنا فائدہ ہے کہ بچیاں دی تربیت ہو جاندی ہے، چھوٹے چھوٹے بچے بھی نال وضو کرن لگ جاندے نے۔ آج شوق تو کر رہے نے، عادت تو کر رہے نے، کھیل تو کر رہے نے، ایک کر دے اپنی عبادت تے پکے ہو جان گے، انجی سکھ جان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ کرو وضو کر کے مسجد والا وے او دا اجر انجی ہے جی میں انہیں بیت اللہ وال جان دا سفر شروع کر لیا ہے۔ تے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عزیز پیارے بھائیو جیڑا بندہ جمعے والے دن غسل کر لیندہ ہے نال اپنی بیوی نو بھی غسل کروا لیندہ ہے اور اچھا لباس پا کے خوشبو لگا کے بر وقت مسجد دی طرف جمعہ پڑھا نہ جامدہ ہے، اے دے ایک ایک قدم دے بدلے، اے دے ایک ایک قدم اٹھان دے بدلے اللہ انو عمرے دا اجر عطا کر دینے۔ اور ایک روایت جامع ترمذی دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑے بندے رب دے گھر وال سفر کرنا شروع کر دیندے نے اللہ انہاں دا سفر ویکھ کے، انہاں دا اخلاص ویکھ کے انہاں نو حج دے برابر اجر عطا کر دیندا، انہاں نو میرا رب اجر عطا کر دیندا۔ وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ وجہ وے اشراق کوئی پڑھے گا جیڑا فجر بھی پڑھے گا، اشراق وہ نہیں پڑھنی ہے جنہیں فجر ہی نہیں پڑھنی انہیں اشراق۔ اے انجی یہ بندے عمرہ کر دینے، حج کر دینے، نماز پڑھ دے،
بندے قربانی کرتے ہیں. ویکھو نا قربانی دی کوشش ہو رہی ہے, ایمان والے لگے نے قربانی دی تگو دو کرتے ہیں, نماز واسطے کرتے. حتیٰ کہ میں ویکھیا بندے عید دی نماز بھی لیٹ کر چھڑتے ہیں قربانی پیچھے. قربانی دی اتنی لگن ہے پر نماز دی انج ہی ایک ماحول بنیا, بندے عمرے دے پیچھے جا رہے ہیں, کوشش کرتے ہیں. تاجر فیملی نال تہاڈا زیادہ تعلق ہے, دکاندار حضرات ہو, مارکیٹ چ لوگ مال زیادہ خریدتے ہیں کہ سانو کوئی کمپنیاں عمرے تے بھیج چھڈن. عمرے دی فکر رکھ کے, لالچ رکھ کے, اچھی بات ہے کم کرتے ہیں پر نماز پڑھتے, یہ اچھا نہیں. نماز نہیں پڑھتے. اور یقین منو میں اینی شاہد ہاں اس بات دا. آپ بندہ اتھوں اتھے گیا, ساڈے کمرے چ سی پر بیت اللہ گیا, نماز نہیں پڑھی انہیں, بیت اللہ نہیں گیا, اتھے کمرے چ ہی پیا رہا, اتھے ہی واپس آیا. میرے نال ایک وکیل صاحب بھی سن, یہ 2017 دی گل ہے. ملتان ایئرپورٹ تے اسی اترے تے او دے پترا بابے نو بھر چھڈیا پھلاں نال, تے او مینوں اشارن چ کہن لگے بھی اے بھی حاجی ہو. ایک نماز انہیں حرم چ جا کے نہیں پڑھی, ایک نماز انہیں مسجد نبوی جا کے نہیں پڑھی, اوتھے بھی کمرے چ رہیا, اوتھے بھی کمرے چ رہیا. عزیز پیارے بھائیو, اے اعمال انہاں لوگاں تے فائدہ مند نے جڑے فرضی نمازاں دے پابند نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دی تربیت کیتی ہے اور انہاں نو اے اعمال دسے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ترغیب دلائی ہے, ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا. فرمایا رب دی زمین تے سب تو پہلے گھر بنن والا بیت اللہ ہے. فرمایا عزیز پیارے بھائیو, وللہ علی الناس حج البیت, اگر اللہ استطاعت دے تے ادھر سفر کرو, اگر اللہ طاقت دے تے ادھر سفر کرو. کدھر؟ جدھر مقام ابراہیم بنیا ہویا ہے وہ بھی تواڈے واسطے نشانی ہے اللہ دی نشانیاں دے وچوں. مقام ابراہیم بھی اللہ نے نشانی بنائی ہے. مقام ابراہیم تے او لگے قدم بھی ویکھن نال تعلق رکھ دینے اور اللہ دی قدرت دا او کرشمہ ہے. فرمایا ومن دخلہ کان آمنا, اسی بیت اللہ مکے دے اندر بنایا ہے اور جڑے بندے مکے دے اندر آ جاندے نے او ساڈی امن دی چھتری دے تھلے آ جاندے نے. ومن دخلہ کان آمنا, اسی انہاں نو امن عطا کرنے آ, اسی انہاں نو اپنی امن والی چھاں عطا کرنے آ, اسی انہاں نو اپنی امن دی چھتری عطا کرنے آ. لوگ مینوں کہندے نے سعودیہ دے ریڈار بڑے اچھے نے, انہاں دے کیمرے بڑے اچھے نے, انہاں دا سیکورٹی سسٹم بڑا اچھا ہے. ادھر بندہ شرارت کرن دی کوشش کردا ہے, اتو شورتا کہ انہوں پکڑ لیندہ ہے. اور میں کہنا ساریاں گلنا تواڈیاں ٹھیک ہون گیاں پر رب دا قرآن کہہ رہے ہیں وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا. جیڑا بندہ مکے شہر چ وڑ جاوے نا, اے حج والا شہر ہے, اے حاجیاں دا شہر ہے. ایتھے رب دے پرونے بسیرا کر دینے, ایتھے رب دے مہمان بسیرا کر دینے, ایتھے رب دے مہماناں دے ڈیرے لگ دینے. اے مزدلفہ, اے منی, اے عرفات, اے بیت اللہ, اے مکہ شہر جیڑا ہے وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا. فرمایا اسی تھے امن عطا کیتا ہے انساناں نو ہی نہیں, اسی حیواناں نو بھی امن عطا کیتا ہے, انساناں نو ہی نہیں اسی پرندیاں نو بھی امن عطا کیتا ہے. شرط لائی ہے او حرام بنن والے ہو تسی شکار نہیں کر سکدے, اسی پرندیاں نو بھی ایتھے امن دے دیتا ہے. انہاں شہراں دی دعوت دے رہے ہاں, انہاں شہراں
वल तुहानू बुला रहे हैं। अगर अल्लाह ने पैसा दिता है, अगर अल्लाह ने रिज़्क दिता है, अगर अल्लाह ने 3 तो 4 लाख दिता है तो उमरा करो। अगर अल्लाह ने 15-20 लाख रुपया दिता है तो रब दे घर दा हज करो। असीस प्यारे हो, हज गुनाहां नू तो छड्डदा है, हज बंदे दी जिंदगी च बरकत पा छड्डदा है। उन्हां शहरां नू वेखो ते सही, उन्हां शहरां वल जाना भी सवाब है, उत्थे रहना भी सवाब है, उत्थे खर्च करना भी सवाब है। अल्लाह ने उच्चिया कीता मक्के दी शान नू, कोई नहीं जे शहर ऐसा, फिर लो जहान नू। उरले ते परले शहर लोकां ने मल्ले ने, करन तारीफां आखन बल्ले यो बल्ले ने। कसम खुदा दी मैनू मक्के नालो थल्ले यो थल्ले ने, पहुँच नहीं सकदा कोई उन्हां दी शान नू। अल्लाह ने उच्चिया कीता मक्के दी शान कीता क्यों है अजीज प्यारे? मंजर है उथे हुंदा नज़ूल रहमत हर दम खुदा दा। वो बंदे उमरियां पिछे लगे रहिंदे ने, एक उमरा भी कर लो ते सब तो ज्यादा रहमत उन्हां बंदियां ते रब दी डायरेक्ट डिगदी है। जेड़े बंदे रब दे घर दा तवाफ कर रहे हुंदे ने, उन्हां दे सिर ते, उन्हां दे कंधियां ते, उन्हां दे वजूद ते रब दी रहमत दा नज़ूल हो रहा हुंदा है। हुंदा नज़ूल रहमत हर दम खुदा दा। अखियां दे विच वसे ओए कर खुदा दा, बरकत दा चश्मा नाले मरकज खुदा दा। सानू पुछावे उथे आखा मौला रहमान नू। अल्लाह ने उच्चिया कीता मक्के दी शान नू। और किथे याद आ गए अचानक बाबा तबलीग हजरत यज़दानी रहमतुल्लाह अलैह वजह चाहुंदे ते उन अक्सर क्या करना, और जदों कंधा दिसन मदीने दिया, ओए जदों कंधा दिसन मदीने दिया, तेवां सारियां ठर दियां सीने दिया। गलत तेनू किसे दस्या है असी मदीने नाल प्यार नहीं करते, साडा प्यार मदीने नाल है, साडी वफा मदीने वाली सरकार नाल है। और जदों कंधा दिसन मदीने दिया, त्यां सारियां ठर दियां सीने दिया। विचों हसद बुगज ते कीने दियां वावा रगड़ मंजाइयां हुंदियां ने। महबूबे खुदा दिया गलियां विच जिस वक्त रसाइयां हुंदियां ने, हर पापी दिल दिया तो के क्या खूब सफाइयां हुंदियां ने। वअज़्ज़िन फिन्नास बिल हज या तू करे जाला, वाला कुल्ली ज़ामिरी आतीना मिन कुल्ले फज्जनामी। हज बहुत बड़ा अमल है, बहुत बड़ा अजर है, इस्लाम दा रुकन है। हज करने वाले दे गुनाह अल्लाह पाक साफ कर देंदा है गुनाहां तो, उन्हां दे गुनाहां नू माफ कर देंदा है। जेड़े नहीं जा सके हज ते और रमज़ान च उमरा करन ते अजर हज दे बराबर है। रमज़ान च उमरा करन ते इंज ही है जिवें नबी पाक नाल हज कीता है। जेड़े बंदे नमाज़े इशराक पढ़ लैन, अल्लाह एक हज ते एक उमरे दा मकबूल उमरे दा सवाब अता कर देंदा है, मकबूल हज दा अजर अता कर देंदा है। तीसरे नंबर ते ओ दुआ जो हज ते उमरे दे सफ़र वास्ते रो रो के रब सामने कीती जाए, नीयत ही बंदा कर ले ना, नीयत ही, ते अल्लाह नीयत नूं ही भाग ला छड्डदा। नीयत बंदे दी होवे कि मैं अल्लाह पैसे दवे, वसाइल दवे, असबाब मुहैया करे, मैं ज़रूर बैतुल्ला दा सफ़र करांगा, उमरा करांगा, हज करांगा।
نیت کرنے والے بندے نو بھی اللہ اجر عطا کر چھڑ دینے۔ تیسرے نمبر چوتھے نمبر تے او بندہ جیڑا کرو وضو کرے اور مسجد آ کے فرض نماز ادا کرے، انہوں بھی مقبول انجیے جویں بندہ احرام دیاں چادراں بن کے بیت اللہ ول جائے۔ عزیز پیارے بھائیو میرے دوستو، یہ اعمال اپنی زندگی دے اندر لے کے آؤ، اپنے اجر رب دے سامنے پیش کرو۔ اللہ انہاں اجرانو دگنا چگنا کر کے نیکیاں اضافے کر کے گناہانو پاک تے صاف انسان نو کر کے انسان دے درجات بلند کر کے زندگی پھلاں تو بھی زیادہ سونی میرا رب کر دیندا ہے۔ عرض کرنے دا مقصد یہ ہے عزیز پیارے بھائیو، جیڑے حج تے نہیں جا سکے وہ تہیا کر لین کہ اسی انہاں دناں چی کم از کم انہاں دناں چی اے جڑے حج دا مہینہ اور حج دے ایام نے انہاں دناں چے اجر کرانگے۔ کہو انشاءاللہ، کہو انشاءاللہ اسی یہ اجر کر عمل کرانگے انشاءاللہ۔ اجر دین والا کون ہے؟ دلاں نو پاگ لان والا کون ہے؟ انہاں چ خیر اور برکت پان والا کون ہے؟ انہاں نو دگنا چگنا کر کے آسانیاں کرنے والا کون ہے؟ اسی کوشش کریے، محنت کریے، اپنی زندگی دا ماحول بدلیے۔ میرا رب ایسے اعمال کرنے والے بندے آندے اجر والے دستر پرا چھڑ دے، رجسٹرڈ پرے جاندے نے، تے انشاءاللہ کل دن قیامت دے نیکیاں نالی پار لگنی ہے۔ اور ایسی چاہت رکھن والے بندیاں نو، بندے کہندے نے نا بھی خواب ویکھو، خواب میں خواب ویکھیا سی اج تو 20 سال پہلے، تاں اس کرسی تے بندے کہندے نے میں بیٹھا، میری بڑی دیر دی حسرت سی اور میں او دے پیچھے لگا رہا، اج پوری ہوئی ہے، میں اس منزل تے پہنچے ہاں۔ یہ بھی خواب بنا لو، حسرت بنا لو، تمنا بنا لو، آرزو بنا لو، دعا بنا لو، اللہ ضرور اپنے کردہ حج عمرہ نصیب کرے گا اور اللہ شرف قبولیت نال نوازے گا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔